تے بندہ کوئی میرے نال جٹ بوٹ تے کھجور دے تے چڑھ گیا۔ اچھا۔ بھکھ لگی سی تے ویکھیا اتے کھجوراں پکیاں۔ ہاں۔ رویا صاحب۔ ہاں۔ جی، جی۔ تے دل کیتا وی کھجوراں کھان دے تے چڑھ گیا اتے، تے جدوں دھیان سی نا کھجوراں تے چڑھدا گیا۔ ہاں۔ جدوں فل چڑھ گیا اتے، کھجور ہونے ہن 50-60 فٹ سی۔ ہاں۔ تے دل تھوڑے دا سی۔ ہاں۔ اوہ جدوں تھلے دھیان پیا تے کمبن لگ پیا۔ اچھا۔ اوہنے آکھیا، میں گیا بھائی۔ اچھا۔ آکھن لگا، یا مولا۔ ہاں۔ اج مینوں صحیح سلامت تھلے لاہ لے نا کھجور توں۔ ہاں۔ اوہ کھجوراں تے بھل گئیاں نا۔ ہاں، ہاں۔ تے کمب گیا۔ ہاں۔ آکھن لگا، یا میرے مولا، مینوں خیر خیریت نال تھلے لاہ لے۔ ہاں۔ اونٹھ قربانی دیاں دا۔ اونٹھ قربانی دیاں دا، واہ۔ چلو، اوہ نا کوئی تھوڑا جیہا سہارا ہویا، کوئی تھلے اترن لگ پیا۔ ہاں۔ کوئی 10 کو فٹ تھلے آیا نا تے کوئی تھوڑا جیہا دل قائم ہو گیا، تھوڑا جیہا۔ اچھا۔ آہندا، یا میرے مولا بھائی، اونٹھ دی توفیق نہ نا ہوئی۔ تے چلو کوئی تے ویہڑا ضرور دیاں گا۔ ویہڑا ضرور دیاں گا۔ اچھا۔ چلو، تھوڑا جیہا ہور تھلے آیا، کوئی 10 فٹ ہور آ گیا۔ اچھا۔ اوہ جیویں تھلے آوے نا تے دل کوئی قائم ہون لگ پیا۔ اچھا۔ جدوں کوئی ہور 10 فٹ آیا تے آہن لگا، اللہ میرے سوہنیا، بھائی ویہڑا نہ وی نا توفیق پئی تے لیلا ضرور دیاں گا۔ لیلے تے آ گیا۔ ہاں جی۔ اوہ گھمن صاحب، ہور کوئی تھلے آیا نا کوئی 10-15 فٹ۔ اچھا۔ تے لیلے توں وی دل ڈول گیا، آکھن لگا، مالکا، لیلا جے نہ نا لبھا، ہاں، تے ککڑ ضرور دیاں گا۔ جدوں ککڑ تے آیا تے اوہدوں ہتھ چھٹ گئے۔ اچھا۔ اوہ دڑل پیا نا تھلے۔ ہاں۔ تے آہندا، اللہ سوہنیا، سودا نہیں منظور تے مینوں دھکے تے نہ نا مار۔ اسیں اصل دے وچ، واہ۔ اسیں اصل چ پتہ کی کردے آں؟ کرو گل تسیں۔ اصل وچ گل تے شغل دی ہے نا۔ ہاں۔ لیکن ایہدے چ سبق ایہہ ملدا کہ ساڈا ذات حق تے تصور اس قسم دا ہے کہ پکا جیہڑا نا یقین اوہ بن لئیے نا تے سانوں اج وی خیر سدا۔ پروہنا ٹر گیا کسے ول تے رات سی سردیاں دی۔ ہاں۔ تے اوہ جدوں بسترا اوہنے ننگا کیتا نا، تے ماسٹر سی کوئی، ہاں۔ تے شاگرد اوہدا آ گیا تے آکھن لگا، سر جی، مینوں نہیں اچھا لگدا پیا وی تسیں ایتھے لمے پئے او۔ اچھا۔ تہاڈے مطابق ایہہ جگہ نہیں۔ جگہ نہیں۔ تے اٹھو تسیں نا دوجے بسترے تے فلانے اندر۔ ہاں۔ اوہ اٹھا کے اوتھے لے گیا۔ ہاں۔ اوہ جا کے ای اوہنے کوئی ادھا پونا گھنٹہ لا کے بسترا ننگا کیتا تے آہندا، سر جی، میرا دل اجے وی نہیں مطمئن ہویا۔ آؤ دین۔ اوہ جو تیجا چوتھا بسترا اوہنے گرم کیتا نا تے فیر آکھن لگا نا، آؤ فلانے بسترے۔ اوہنے آکھیا، پتر، ایہہ مینوں ویاہ سدیا نہیں، اوہنے آکھیا، مینوں ویاہ سدیا جے کہ بسترے گرم کران؟